لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ فرمایا اللہ جنوں چاہے بیٹیاں دے تو جنوں چاہے بیٹے دے۔ لوگ رب کو پتر مانگ دے، منگنے بھی چاہیے نے، نبیاں بھی منگے نے، پر قرآن مجید اللہ نے بیٹی دا ذکر پہلے کیتا تے پتر دا ذکر بعد فرمایا۔ فرمایا اللہ جنوں چاہے بیٹی عطا کرے تے جنوں چاہے بیٹے عطا کرے۔ بیٹی دا ذکر اللہ نے بیٹے دے ذکر تے مقدم رکھیا، اور جدو سرور کائنات دی واری آئی تے بیٹی دی شان میرے نبی نے انج بیان کر دیتی۔ قرآن اچھ بھی اللہ نے بیٹی دا ذکر پہلے تے پتر دا ذکر بعد اچھ کیتا۔ نبی پاک نے فرمایا باپ جدو باہر تو کوئی چیز گھر لے کے آوے تے بچہ تے تقسیم کرے تے نبی پاک نے فرمایا پہلے بیٹی نو دے تے پھر بیٹے نو دے۔ اس مقام تے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو بیٹے تے مقدم رکھے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بیٹیاں دے متعلق کئی مرتبہ وضاحت فرمائی۔ گرامی قدر حضرات، چونکہ معاشرہ عرب دا جاہلیت دا نبی پاک دی آمد تو پہلے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیتے سن اور پتر پال لیندے سن۔ بیٹیاں نو آر محسوس کیتا جاتا سی۔ مفسرین فرماتے نے کہ اگر کسی دے گھر بیٹی دی ولادت یا بچے دی ولادت دا وقت آندا سی تو وہ پہاڑاں چ چلا جاندا سی۔ غلام نے جا کے اگر پیغام دینا کہ تیرے گھر پتر پیدا ہویا تو وہ شہر چ واپس آ جاندا سی، اور اگر پیغام ملنا کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی وہ باپ کئی دن تک اپنے گھر واپس نہیں سی آندا۔ بیٹی نو آر محسوس کیتا جا رہا، بیٹی نو کم تر چیز سمجھیا جا رہا۔ تاریخ دی کتب وچ لکھے ہے کہ دور جاہلیت دے اندر عرب دے اندر یہ رسم کدو شروع ہوئی، بیٹیاں نو دفن کرنا کیوں شروع کیتا؟ قبیلہ ربیہ اور مزد عرب دے دو بڑے معروف قبیلے سن۔ قبیلہ ربیہ دے اندر ایک سردار دی جوان بیٹی رات نو کسی قبیلے نے اس قبیلے تے حملہ کیتا، انہاں دے لوگاں نو قتل کر کے تے سردار دی جوان بیٹی نو اٹھا کے لے گئے۔ کافی دیر دے بعد جدو قبیلے دی دونوں دی صلح ہوئی تے سردار نے مطالبہ کیتا کہ میری بیٹی واپس کرو۔ سارے لوگاں دے سامنے جدو بیٹی نو پیش کیتا گیا تو باپ نے بیٹی نو پوچھیا کہ بیٹی تو میری بیٹی ہے، میرے گھر واپس آنا چاہنی ہے یا اتنے دیر جیدے کل تو گزاری ہے خود کو رہنا چاہنی ہے؟ بیٹی نے بھارے مجمع کہہ دیتا کہ بابا میں جیدے نال اتنا وقت گزارے میں ہون باقی زندگی ادھے نال گزارنا چاہنی ہے۔ بیٹی تو چلی گئی، مگر قبیلہ ربیہ جو سردار نے واپس آ کے حیا محسوس کی تھی، انہیں قبیلے چ اعلان کر دیتا کہ آج تو بعد جدی بیٹی ہوئے انہوں زندہ ہی دفن کر دیتا جاوے، تاکہ کسی اور دی بیٹی اس طرح دی حرکت نہ کرے۔ آہستہ آہستہ یہ رسم پورے عرب دے اندر پھیل گئی۔ لوگ بیٹیاں کو دفن کرنا ناز محسوس کر دے سن، یہ محسوس کر دے سن کہ باپ اپنی اولاد کا مالک ہے، چاہے تو زندہ رکھے چاہے تو قتل کر دے۔ اور مفسرین نے اتنے تک فرمایا کہ اگر کوئی اپنی بیٹی نو زندہ رکھنا چاہے تو اس طرح زندہ رکھ دا سی کہ اپنی بیٹی نو کپڑے نہیں پہناندا بلکہ انہوں بکری یا کسی بھیڑ دی کھل پہنا کے ہاتھ چھڑی پکڑا کے تے اجڑ بکریاں دا دے کے انہوں جنگل چٹور دیندہ ہے کہ جا کے تے بکریاں چار، تاکہ کوئی میرے بیڑے چ بیٹی نو ویکھے نا۔ بیٹی سارا دن جنگل چ جانور چراوے، گھر وچ بکریاں رہن، بھیڑاں رہن، کتے رہن، وہ برداشت نے، مگر بیٹی بیڑے چ برداشت نہیں۔ اصلہ وہ غلیظ معاشرہ ہو گیا۔ گرامی قدر حضرات، مگر یہ بھی کتابہ چ لکھے ہے کہ سارے معاشرے دے اندر چند لوگ ایسے بھی سن جڑے اس دور دے اندر بھی بیٹی نہ پیار کر دے سن۔ انہاں دا تذکرہ بھی کتابہ چ ملتا، میں عرض کر دینا۔
بیٹی نو قتل کرن دیا وجوہات وچ ایک وجہ تے اے سی کہ بیٹی نو آر محسوس کر دے سن، یعنی کسے دا سسر بننا یا سالہ بننا، بچیاں دا ماموں بننا، اے رشتے انہاں واسطے شرمندگی دا باعث سمجھے جاندے سن۔ وہ کہندے سن کہ نہ بیٹی ہووے تے نہ میں کسے دا سسر بنا، نہ میرے بیٹے کسے دے سالے بنن، نہ او ماموں تے نانا کہہ کے پکارے جامن۔ ایک وجہ یہ بھی سی بیٹیاں نو قتل کر دی کہ تنگ دستی دی وجہ تو کہ غربت سی، لوگ سمجھتے سن کہ اگر اولاد زیادہ ہوئے گی تو اسی انہوں نے کھلاواں گے کتھوں، تو بیٹیاں نو قتل کر دیو۔ بیٹیاں نو اس واسطے پال دے سن کہ ایک کما کے لے آون گے تو زندگی دا روزگار چلے گا۔ انسان اولاد میں جدو پال دیتے بیٹے نو کسے لالچ نہ پال دے کہ جوان ہوئے گا کمائی کرے گا، مگر بیٹی نو تے اللہ دی رضا بھی پالیا جاندہ ہے۔ اس واسطے اندے پالن دا ثواب دا تذکرہ بھی کتابہ سے زیادہ حضور نے فرمایا۔ اللہ کریم نے قرآن مجید کے ارشاد فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ۔ اللہ نے فرمایا تنگ دستی دے خوف دی وجہ تو اولاد نو قتل نہ کرو، اصول بنا دیتا کہ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ، نہ کرو اولاد نو قتل۔ اللہ فرماتا نحن نرزقهم وَإِيَّاكُمْ، اللہ فرماتا جب میں تینوں رزق دے سکنا تے انہوں نہیں دے سکتا۔ اللہ ارشاد فرماتا ان قتلہم کان خطأ کبیرا، اللہ فرماتا انہاں دا قتل بہت بڑا گناہ ہے، بہت بڑا گناہ ہے۔ وہ باپ جنہیں آج بیٹی نو قتل کر دیتا، اور صرف ایک باپ ہی نہیں، اخبارات بڑے پڑے ماضی دے بھی ان واقعات نال کہ باپ نے اپنی بیوی نو طلاق اس واسطے دے دی تھی کہ انہیں بیٹی نو جنم کیوں دیتا ہے، بیوی نو بھی قتل کر دیتا تے بیٹی نو بھی قتل کر دیتا۔ واقعات نال بھریاں پڑیاں اخبار، مگر گرامی قدر حضرات جدو آئینہ قرآن مجید تے اسلام دی واری، اللہ نے سارے قانون پرانے بدل کے رکھ دیتے، سارا کچھ تبدیل ہو گیا۔ اتے میں تو ہنو او معاشرہ سنایا جنہا نبی پاک دی آمد طیبات تو پہلے دا معاشرہ ہے۔ یہ دے اندر دیگر بھی کئی کباہتانے، اگر میں صرف یہ عرض کرا کہ مطلق عورت دی کتنی عزت سی اس معاشرے دے اندر، تو وہ ایک علیحدہ عنوان ہے۔ میں آج صرف بیٹی دے تذکرے لگ ساری تقریر نو آپ احباب تک پہنچانا چاہ رہا، تو بیٹی دی کوئی قدر نہیں اس معاشرے دے اندر، بیٹی نو انسان سمجھا نہیں جا رہا، بیٹی دی چیخ و پکار نو کو سنن والا ہی نہیں۔ گرامی قدر حضرات بیٹیاں اپنے ہی باپ دے ظلم دے ہتھوں قتل ہو رہی ہیں۔ اللہ نے قرآن مجید دے اندر پھر فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرمایا قیامت نو اے بچی اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا میں نو کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا، کوئی جواب نہ دے سکے گا باپ۔ گرامی قدر حضرات پھر جدو آئے کملی والے، ان تو انہوں سبحان اللہ بولنی پوے گی بھائی۔ میں تھوڑی ساری تاریخ تو انہوں جاہلیت دور دی سنائیے، ہن آؤ اس نوری دور دا ذکر کریے جدو کملی والے تشریف لکے آئے۔ میرے آقا علیہ السلام نے کس طرح بچیاں دا بھرب رکھ لیا۔ اسلام تو آمن تو پہلے چند لوگ سن جڑے بیٹیاں نال پیار کرنے والے، انہاں وچوں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے چچا عمر بن نفیل، انہاں دا بھی تذکرہ کتابہ چ مل دے کہ انہاں نوں پتہ چلنا کہ فلاں گھر دے اندر بیٹی پیدا ہوئی، تے عمر بن نفیل نے جا کے او دے باپ نوں کہنا کہ بیٹی نوں قتل نہ کری، ایدے بچپن تو لے کے جوانی تک جتنا خرچہ ہوئے گا میں دے مانگا، ایدی شادی دے اخراجات بھی میں برداشت کرانگا۔ انہوں نے کئی بچیاں نو اس واسطے اپنے باپ دے ظلم تو چھڑا لیا، مگر اے او بچیاں سن جنہ دے باپ اپنی غربت دے تنگ دستی دی وجہ تو انہوں نے قتل کر دے سن، اور جڑے بچے نو عیب یا آر محسوس کر کے قتل کر دے سن، او اس بات نو بھی نہیں سن تسلیم کر دے کہ سانو کو خرچہ دے وے ساڑی بیٹی قتل ہومن تو بچ جاؤ، او ضرور قتل کر دے سن۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک دن ایک شخص آیا، عرب دا ایک بڑا مشہور شاعر گزرے فرزدق، او
دا دادا سی ایدہ نام سی سا بن ناجیہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چاہیا تے کہنے لگا یا رسول اللہ کلمہ تے پڑھ لے آئے مگر کیا جڑیاں نیکیاں تے جڑے اچھے کم میں کلمہ پڑھو تو پہلے عالم جہلیت دے اندر کیتے سن کیا انہاں دا بھی منوں کوئی ثواب ملے گا حضور نے فرمایا پہلے کو گل تے سنا تو کم کھڑے کردہ رہے انہیں تذکرہ کیتا عرض کی تھی یا رسول اللہ میریاں 2 اونٹنیاں گواچ گئیاں میں انہوں نے ڈھونڈن واسطے اپنے اونٹ تے بیٹھ کے تے پہاڑاں چ گیا شام ہو رہی تے اندھیرے وچ میں دیکھا کہ دور ایک چراغ جلدا نظر ہی آیا عرض کی تھی سونیا میں پہاڑی دی چوٹی تے گیا تے میں دیکھا کہ ایک وڈیرا جا بزرگ بیٹھا ہے میں دے قریب بیٹھ کے پوچھا کہ بابا جی میریاں اونٹنیاں گواچ گئیاں تو انہوں ملیاں ہون بابا کہنے لگے جی تیریاں اونٹنیاں میرے کول ہی نے کئی دن گزر کے میں سنبھال کے رکھی ہیں اندروں عورت دے رون دی آواز آئی میں پوچھا عورت کیوں رو رہی کہنے لگا پوچھ کے دسنا تے آواز دے کے اندر کہنے لگا جے تے بیٹی پیدا ہوئی ہے تے قتل کر دے وہاں گا جے پتر پیدا ہویا تے پھر میں زندہ رکھاں گا پوچھا بابا جی سٹوری تے کہانی کی ہے کہنے لگا اندر بچی بچے دی ولادت دا ویلے میں بیٹیاں پسند نہیں کردا اگر بیٹی پیدا ہوئی تے قتل کر دے مانگا پتر ہویا تے رکھ لواگا اندروں آواز آئی بیٹی پیدا ہوئی ہے بابا اٹھا لگا بچی نو قتل کرنے واسطے فرزدق دا دادا کہندہ یا رسول اللہ میں اس بابے نو آکھیا کہ 2 اونٹنیاں بھی تو رکھ آجڑے اونٹ تے بیٹھ کے میں آیا اے بھی رکھ بیٹی نو ماری نہ قتل کری بیٹی نو عرض کی تھی یا رسول اللہ نے میری گل من لے میں اپنے سینے چ اس ویلے جڑی خوشی محسوس کی تھی نا اس دن تو میں فیصلہ کر لیا ہن میں کسی دی بیٹی نو زندہ دفن نہیں ہون دے وانگا عرض کی تھی یا رسول اللہ پھر میں نے جدو پتہ لگنا نا کہ کسی دے گھر بیٹی ہوئی تھے انہیں دفن کر دینی ہے میں 2 اونٹنیاں او اونٹنیاں جڑا بالکل بچہ دیون دے قریب ہوندیاں سن 10 مہینے دیاں گابن ایک اونٹ یا رسول اللہ میں گھر لے کے جاندہ سا تو انہوں کہتا سا اونٹ نہیں ہے تے اونٹ تو رکھ لے بیٹی نو ماری نا عرض کی تھی یا رسول اللہ میں 2 اونٹنیاں تے ایک اونٹ دیکھے بچیاں بچاندہ رہا نبی کریم نے فرمایا تو کنیاں بچیاں نو بچایا عرض کی تھی یا رسول اللہ میں 360 بیٹیاں نو بچایا سی 360 بیٹیاں بچائیاں سونے میں کو ثواب بھی ملے گا اے میں کلمہ پڑھا تو پہلے بچائیاں سن میرے آقا علیہ السلام نے فرمایا تو دھیاں نو بچاندہ رہا رب تینو ضرور ثواب عطا کرے گا گرامی قدر حضرات اتنا پیار میرے نبی نو بیٹیاں نے نال آئیے جدو پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تو شریف لکے آئے نوجوانوں میں کیڑا رنگ دے و رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آن کے تو وسایا اجڑے اے میرے نال اونے پڑھنا جنہوں لگ دے بھائی کہ واقعی سونے ہی آکے وسایا ہے نہیں تے کری اکھ بند کر کے اس معاشرے دا تصور تے کر یار جدو بیٹیاں دفن ہوندیاں ہون گیاں کملی والے نو کیویں واضح مار دیاں ہون گیاں او بچیاں جنہاں دیاں ماما نو سجا سجا کے بھیج دیاں ہون گیاں انہاں ماما دے سینے تے کی بیت دی ہوے گی تو سارے مل کے میرے نال پڑھیے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے
تو وسایا اجڑے آن کے نوجوانوں میرے نبی دی ولادت دا ویلا ج نہیں آیا مدینہ طیبہ دی وادی سیدہ آمینہ دا بچپن مدینہ طیبہ دے اندر ایک عورت آندی ہے جدا نام نوجوانوں کتاباں دے اندر لکھے آئے وہ عورت دا رنگ بھی کالا اکھیاں بھی نیلیاں بہت بڑی نجومی عورت ہے نوجوانوں لوگاں دے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے او دا نام سودا بنت زہرا ہے اس عورت متعلق کتاباں چ لکھے آئے جدوں اے پیدا ہوئی اے دے باپ نو جا کے غلام نے دسیا بیٹی پیدا ہوئی ہے او دا رنگ بھی نیلا ہے رنگ بھی کالا ہے اکھیاں نیلیاں باپ کہن لگا جا بیٹی نو دفن کر کے آ میں بیٹی نو ویکھنا ہی نہیں او باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں زندہ دفن کر دیندے نے اونوں خیال آیا رنگ بھی کالا ہے اکھیاں بھی نیلیاں نے کوئی منحوس بچی ہے میں ویکھنی نہیں باپ نے آکھیا جا دفن کر کے آ غلام کہندا جڑے ویلے بچی نو گودی چ چک کے لے کے گیا میں قبر بناؤ کے دفن کرن لگیا اچانک ہاتھ پہ گیا بھی تو آواز آئی مارینا اس غلام نے دائیں بائیں دیکھا کوئی نظر ہی نہ آیا اپنا بہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری اپنا بہم سمجھ کے جڑے ویلے تیسری واری دفن کرن لگیا کرنا چی آواز آئی مارینا نہیں پالی جاندی رکھ جانسی پال لوانگے نوجوانوں غلام نو خیال آیا بچی کوئی نصیبہ والی ہے او غلام اس بچی نو گھر لے کے چلا گیا انو پال کے جوان کیتا اے بچی جدو جوان ہوئی نوجوانوں جڑے ویلے جوان ہو گئی پنڈیوں کے بہت بڑی نجومی بنی بہت بڑی کہنا بنی ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دی ہیں کدے کدے مدینے ہوندی ہیں کہ لوگ اپنے بچیاں نو کتاراں چ لے کے کھڑے ہو جاندے نے شور مچ جاندا سودا بنت زہرا آئی ہے ایک دن سیدہ آمینہ پچ پچ پیاں کھیل دیاں نے شور مچیا سودا بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے کتاراں چ لے کے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں جڑے ویلے نبی دی ماں دی باری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں یہ بچی کون ہے لوگاں نے آکھے دا نام آمینہ وہب بن عبد مناف دی بیٹی ہے کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم آخدا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گے بولو سبحان اللہ اور جنہیں بڑے ہو کہ میرے نبی دے آؤں دی بشارت دینی سی میرے نبی نے آؤں تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا اجے آئے نہیں پر جنہیں میرے نبی دے آؤں دی بشارت دینی سی انہوں دفن نہیں ہون دیتا میرے نبی نے دسیا میں آکے دیاں نو کدو دفن ہون دے لگا میں تے اپنی بشارت دین والی نو دفن نہیں ہون دیتا پھر آئے نا جدو میرے آقا پھر بیٹیاں دی لاج نہیں رہ گئی اچھا بولیا جے سبحان اللہ نوجوانوں میں تے یہ آکھاں گا جس ویلے تشریف لے آیا او کھلے عالم دا والی نوی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی کونے دیوالی جدویں آئے میرے نبی نے دیکھا بیٹیاں پیاں زندہ دفنے ہوندیاں ہونے میرے آقا دیکھا دیاں روندیاں نے معاشرے دے اندر دھیاں پیسے چلیاں ہونے
نبی کریم نے اس ویلے بیٹی دیا شانہ نو بیان کیتا میرے آقا نے فرمایا لوگوں سنو جنہوں اللہ دو بیٹیاں عطا کر دے میں ایک حدیث ہے جب فرما 3 بیٹیاں عطا کریں امام ترمذی نے لکھے آؤ میرے آقا نے فرمایا جنہوں رب 2 بہنہ دے دے میں فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پالیں انہوں جوان کر کے دی شادی کر دے میں فرمایا قیامت دیاڑے محمد جنت نہ نیڑے ہوے گا کہ میں شہادت دی انگلی تے نہ دی انگلی ہوندی میرے آقا نے فرمایا سبحان اللہ بولو بھائی جدو آئے نا میرے نبی پر بیٹی دی شانہ بیان کرتے وہ مدینے دیا تاجدارہ بھرم لکھ لے دیاں دے جلالی صاحب میرے نبی نے فرمایا جدو گھر چیز لے آؤ تے پہلے بیٹی نو دیا جے پھر پتر نو دیا جے کدھرے بیٹی دا دل نہ ٹوٹ جاوے جدو پیو نے دوزخ وال جانے نا میرے نبی نے فرمایا جدو بیٹی پالی ہوئے گی نا تے بیٹی باپ تے دوزخ دے درمیان آڑ بن جائے گی دھیاں پیوانو جن دوزخ اچھ نہیں جامن دیں گی میرے نبی نے فرمایا بیٹی آڑ بن جائے گی باپ تے دوزخ دے درمیان سید عالم دے دیوانے ہو جدو میرے آقا نے پھر بیٹی دی شان بیان کی تھی حضور نے فرمایا جنت میرا ساتھی فرمایا گیا الوالد نعمتن والبنت رحمہ فرما پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے بھائی پانی نعمت ہے نا اکھ نعمت ہے نا بازو نعمت ہے نا رزق نعمت ہے نا نعمت دا حساب دینا پڑنا مولا علی فرماتے نے دنیا ایڈی اوتری شے نا اے دے حلال دا حساب دینا تے حرام دا گناہ ہے جیڑی بھی نعمت ورت لو او دا حساب دینا پوے گا پر رحمتہ رب کروڑاں بھی کر دے حساب کوئی نہیں پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے اتنے سبحان اللہ کہنی سے پتر نعمت ہوندے نے تے دھیاں رحمت ہوندیاں نے گرامی قدر حضرات میرے جدو آقا آئے تھے پھر جدو میرے نبی بیٹی دیا شانہ سنائیاں پھر معاشرے چو فرق کی پیا قولیں دے والی ایک دن عمرہ کرنے واسطے سے مدینہ تو مکے گئے کافرہ نے اکھیا 3 دن دی اجازت دینے 3 دن مکے رہ سکتے ہو جڑے ویلے میرے نبی نے 3 دن مکے چ گزار لے حضور مدینے والے جان لگے ایک نکی جی بچی دوڑ کے آئی انہیں آ کے میرے نبی نے جفا مار لے آؤ کہ رو کے کہن لگی کملی والی آؤ مینوں بھی نال مدینے لے جو مکے میرا کوئی نہیں میرے آقا نے گوارے کر کے بیکھے آؤ اور بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے چاچا حضرت امیر حمزہ سید الشہداء دی بیٹی امامہ میرے نبی بیٹی نو سینے لگا کے روئی جا رہے سرکار روئی جا رہے بیٹی کہنے لگی میری امی بھی کوئی نہیں ابو بھی کوئی نہیں مینوں مدینے نال لے جاؤ مولا علی جلدی نہ لے گئے آئے عرض کی تھی کملی والے آؤ اے بیٹی مینوں دے دیو کملی والے نو میں پالاں گا حضور نے فرما لی کیڑے رشتے نال پالے گا عرض کی تھی سونے کہ امیر حمزہ تو آٹا چاچا ہے میرا بھی چاچا ہے عرض کی تھی سونے میرے چاچے دی بیٹی لگ دی ہے حضرت جعفر تیار آ گئے کہنے لگے کملی والے آؤ یہ بچی میں نو دے دیا نو میں پالا گا میرے نبی نے فرمایا کیڑے رشتے دے نال پالے گا عرض کی تھی سونے میرے بھی چاچے دی بیٹی ہے نالے دی خالہ دے نال میری شادی ہوئی میں دا خالو لگنا ہوں حضرت زید بن حارثہ کے آ گئے عرض کی تھی کملی والے آؤ یہ بیٹی میں نو دے دیو میں پالا گا نبی کریم نے فرمایا کیڑے رشتے دے نال پالو گئے عرض کی تھی سونے جدو تو صحابہ نو بھائی بھائی بنایا سی امیر حمزہ نو میرا بھائی بنایا سی اے میرے بھائی دی بیٹی ہے میرے آقا نے فرمایا
میں جعفر تیار اے بچی دی خالہ تیرے گھر بس دی ہے ماں دے بعد خالہ دا حق ہوندا ہے اے بچی نو گھر لے جو جا کے پالو مدرسہ لسانیاں آنا والے ہو میں کہنا اے چانا وا تیرا کملی والا نہیں آیا اے بچی پیدا ہوندی ہے ادھروں آواز آندی ہے میں ماراں گا ادھروں آواز آندی ہے میں ماراں گا ادھروں آواز آندی ہے میں ماراں گا میرا کملی والا آیا ادھروں آواز آندی ہے میں پالاں گا ادھروں آندی ہے میں پالاں گا سبحان اللہ پہلے کہندے سن میں ماراں گا تیرے آمد تو صدقے جاواں کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا اچھا بولو سبحان اللہ سارے نہ بولو جنہاں نو بیٹیاں دی قدر ہے وہ تے بولو سبحان اللہ کچھ میرے نبی کو پھر بیٹی دی شان آج کئی ظالم ایڈے سخت دل اللہ فرماندا ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوا اللہ قرآن وچ فرماندا کچھ دل ہوندے نے پتھر نال بھی سخت پتھراں چوں تے پانی نکل آندا کچھ پتھر دل ہوندے نے او میاں والدہ نوجوان جن نے اپنی 5-7 دن دی بچی نو گولیاں مار کے قتل کر دیتا دے جسم میں گوشت دا لوتھڑا دل نہیں سی نا کو پتھر ہی ہوئے گا اپنی بیٹی نو گرامی یہ قدر حضرات کدے نا نبی پاک امام حسن دا منہ کدے ادھرو چومدے نے کدھرو ادھرو چومدے نے ایک بندہ قریب کھڑا ہو دا نام سی اقرا بن حابس کہنے لگا میں تمیم خاندان دا میں بنو تمیم قبیلے دا میرے 10 بچے نے میں تو نہیں کدے چومیا میرے نبی دے بلوے کے فرمان لگے من لم یرحم لا یرحم حضور نے فرمایا جڑا رحم نہ کرے اودے تے رحم بھی نہیں کیتا جاوے گا کہنے لگا جی میں تے بچے نو کدے چومیا ہی نہیں میرے نبی نے فرمایا خدا نے تیرے دل وچوں رحم نکال لیا تے میں محمد کی کر سکدا وا پتہ لگے اولاد نہ محبت بچے نہ محبت اودو کیتی جاندی ہے جدوں دل وچ خدا نے رحم ڈالیا ہوئے تے جدے سینے وچ دل دی جگہ پتھر دا ٹکڑا ہوئے او پھر اولاد نو انجی معذاللہ گولی جا مار دینا تے جے دھی دی شان پوچھنی کو میرے نبی کو پوچھے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ کو کسی نے دسیا حضور او فلاں بندہ بیٹیاں نو چنگا نہیں سمجھدا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ کل گئے تھے آپ نے فرمایا ظالمہ تو بیٹی نو چنگا نہیں سمجھدا تینوں نہیں پتا رب نے محمد نو 4 دھیاں عطا کیتیاں نے اللہ نے مصطفیٰ نو 4 بیٹیاں عطا کیتیاں محبوبہ نو او چیز دئی دی جڑی سونی لگ دی ہوئے اللہ نو بیٹیاں نال خبریں کنہ کو پیارے محبوب نو 4 دیتیاں آج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں ہو جامانا تے کئی لوگ کہندے نے بڑا افسوس ہوا ہے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہوئی بیٹی دی آمد افسوس کرنے والے ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دے گھر 4تھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا آئے سان نوجوانوں میرے نبی نو اپنی بیٹیاں نہ لینا پیارے میرے آقا علیہ السلام دی بڑی بیٹی سیدہ زینب نے ایسی بیٹی ہے جدے نال میرے نبی نو اینا پیارے حضور نو اینا پیارے میرے نبی اپنی بیٹی دا متھا بھی چوم دینے اپنی بیٹی نو سینے دے نال بھی لگا دینے نوجوانوں اپنی بیٹی دو میرے آقا نے زیور پہنایا اما خدیجہ نے جڑے ویلے اپنی بیٹی نو سونے دا ہار پہنایا تے بیٹی دی شادی کر دی تھی انہاں دے شوہر میدان بدر وچ قیدی بن کے مدینے آئے صحابہ نے عرض کی تھی کملی والی انہاں نو کیویں چھوڑنا ہے میرے آقا نے فرمایا جویں دل کرے اج کر لو سیدہ زینب نے اپنا سونے دا اوہی ہار بھیجیا عرض کی تھی کملی والی میرے شوہر نو چھوڑ دیو میرے نبی نے جڑے ویلے ہار ویکھیا اپنی زوجہ خدیجہ دی یاد آئی نبی کریم بڑی دیر تک روندے رہے حضور نے فرمایا صحابہ کہ تسی مشورہ دیو
کہ میں اپنی بیٹی دا دل راضی کر دے او دا شوہر بھی چھوڑ دے ہار بھی واپس کر دے میرے نبی نے بیٹی دا ہار واپس کیتا نوجوانوں جڑے ویلے سیدہ زینب دا انتقال ہویا میرے نبی نے فرمایا مدینے دی عورتوں میری بیٹی نو سونا جیا غسل دیا جے نالے نبی کریم نے اپنی کملی مبارک عطا کی تھی فرمایا میری کملی دا بیٹی نو کفن دیا جے جدو بیٹی دے دفن دا ویلا آیا میرے نبی بیٹی دے قریب بیٹھ گئے تے نالے روئی جاندے نالے فرما دے نہ دیئے تو میری ساریاں تو چنگی بیٹی ہے فرمایا تیرا باپ محمد اج بڑا دکھیا فرمایا لوگوں یہ میری او بیٹی ہے جڑی میرے واسطے بڑی ستائی گئی ہے نوجوانوں بڑی بیٹی نال بھی بکھرا ہی پیار ہے پر جدوں ساریاں تو چھوٹی دیواری آئی جڑ ویلے حسین دی امی دیواری آئی میرے نبی نے بیٹی دی انج لاج رکھ لئی بیٹی ہوندی ہے لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی ہوندی ہے کملی والا اٹھ کے کھڑا ہو جاندا اے او زمانہ ہے لوگ اپنی بیٹیاں دفن پہ کر دینے کملی والے دی بیٹی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جاندا ہے او نوجوان جتھے کملی والا ہی اٹھ کے کھڑا ہو جائے دسو پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے حضرت عمر فاروق فرما دے نے میں نبی کریم دی بارگاہ تے بیٹھا اچانک سیدہ زہرا آئیاں اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے دے نال لایا پتہ نہیں میرے آقا نو کنا کو پیار آیا متھا چمک کے فرمایا بیٹی زہرا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا بیٹی فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد دے ماں پہ تیرے تو قربان نے بیٹی دی قدر کو میرے نبی کو پوچھے ایک دن حضور گئے سیدہ زہرا دے گھر تے ویکھے تے مولا علی تے سیدہ فاطمہ مسکرا رہے درمیان چ بیٹھ کے فرمایا ہسدا ہی رہو پیو تیاں نو دعاواں دیندے نہ گھر جاون دے تے پیو ہن تے تیاں نو چاہ بھی کیویں تے چڑھ دے بھائی چلا جائے نا بہن دے سسرال عید دے ابو چلا جائے بیٹی نو سسرال عید دین واسطے یا ملن واسطے جوڑا لے جے کو کپڑے آندا پیسے دے آوے ایسی آؤندیاں نے نا کہ کپڑے دے نال دوپٹے نہ بن کے رکھ لے دیا گھر دے کے فرد نو بکھان دیا نے ابو دے کے گئے میرا ویر دے کے گئے تے پترہ نو کہن دیا پیسے سنبھال کے رکھو جدو میں مران تے میرا کفن میرے پیکیاں دے پیسہ دا پایا جائے انہوں نے پیکیاں دے چاہی بکھرے ہوں دے بھائی فون کر دے بنا کہ باجی آج میں ملنا ہونا تے سارے محلے دیاں بیبیاں نو پتہ ہوندہ جو فلانی دے ویر میں ملنا ہونا انہوں نے ویران دے چاہ تے پیوان دے چاہ ہی کو بکھرے جے ہوں دے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اور جب تک بیٹی دے سیر تے باپ دا سایہ روے نا تے بیٹی نو انج لگ دے میں شہزادی ہوں وہ اپنے آپ نو شہزادیاں سمجھ دیا جب باپ دے سائے سرتے ہوں گرامی قدر حضرات انہوں نے پیوان دے نال چاہی کو بکھرے جے ہوں دے اے فیضان مصطفیٰ دی بیٹی دا تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا آج سارا معاشرہ تے ساڑھا ایڈا ظالم نہیں نا چند لوگ نے بچ ظالم علامہ اقبال نے فرمایا وضع میں تم ہو نصارہ تمدن میں حنود تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود میری ملت دے نوجوانوں سید العالمین صلی اللہ علیہ وسلم نے پھر بیٹی دی انج کر کے لاج رکھی کہ سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہا دا بچپن ہے پیار سناواں باپ تے بیٹی دا ابو جہل نے حضرت سیدہ فاطمہ الزہرا دے چہرہ انور دے نال مازل تھپڑ مار دیتا چھوٹی جی عمر تے روندیاں گھر آ کے نا تے بابا دی گوچ بیٹھ کے رون لگ پئی میرے آقا دے کولو بیٹی روندی تے نہیں نہ ویکھی جاندی سرکار سینے لگا کے متھا چومیا پیار کر کے فرمایا بیٹی کیوں پہ روندے ہو عرض
کی تھی بابا بنو جب ابو جہل نے مارے تڑپ کے میرے نبی بیٹی دا دکام تے دکھ سن کے ابو جہل نے مارے میری بیٹی نو سرکار بیٹی نو اٹھا کے نہ تے حضرت ابو سفیان ادو اجے کلمہ نہیں پڑھیا لے گئے ابو سفیان دے گھر فرمایا ابو سفیان تو میرا کلمہ پڑھ یا نہ پڑھ دشمنی اپنی جگہ پر برادری تے ہے نا تو اپنے آپ نو مکہ دا چودھری کہلانا ابو جہل نے میری بیٹی دے مکھے تے میرے چہرے تے تھپڑ مارے ابو سفیان نے کلمہ تے نہیں پڑھیا پر جدو سنیا نا کہ بیٹی نو تھپڑ مارے سیدہ زہرا پاک نو نہ لیا تے ابو سفیان ٹر گئے لے کے تے ابو جہل دے گھر ابو جہل نو کہنے لگے کہ چودھری بنیا پھرنا تے تینوں حیا نہیں ہوندی دھیاں نو مارنا او ظالمہ جھڑک کے ڈانٹ کے ابو جہل نو تے سیدہ زہرا نو کہنے لگے بیٹی مارے دے منہ تے تھپڑ تربیت مصطفیٰ نے کیتی سی سیدہ نے ہاتھ نہیں اٹھایا ابو سفیان نے سیدہ پاک دا بازو پکڑ کے تے آپ دا منہ دے تھپڑ مارے ابو جہل دے سیدہ فاطمہ مسکرا پئی پہلے روئیاں سن ابو جہل نے تھپڑ ماریا تے مسکرا پئی گھر آ کے تے بابا دی گود وچ مسکرا کے عرض کی تھی بابا بدلہ پورا ہو گیا ابو سفیان نے میرا بدلہ پورا لے لیا انج کر کے میرے نبی ہاتھ اٹھائے تھے عرض کی تھی اللہم لا تنسى حال ابی سفیان عرض کی تھی یا اللہ ابو سفیان نو پلینا ابو سفیان نو پلینا میرے مولا پھر اوہی ابو سفیان ہے جدو مکہ فتح ہویا تھے اے ابو سفیان نے محمد عربی دا کلمہ پڑھ لیا کیوں مصطفیٰ دی بیٹی تے احسان کیتا سی نا میرے نبی نے ابو سفیان دا پھر احسان رکھے نہیں انہیں میری بیٹی نے پیار کیتا سی سید العالمین نے پھر احسان دا بدلہ کی دیتا انہوں امام دی دولت جنت دا وارث بنا دیتا کیوں بیٹی نے پیار کیتا نا انج میرا نبی بیٹیاں نہ پیار کرے نوجوانوں عائشہ صدیقہ ایک دن بیٹھیاں رو رہی ہوں آقا علیہ السلام اندر آئے فرمایا شرونی کیوں ہیں عرض کر دیا نے کملی والے آؤ آج کے عورت میرے بیڑے آئیو دے نال نکیاں نکیاں دو بچیاں نہیں عرض کی دی کملی والے آؤ میرے کل ایکو ایک خجور سی اب خجور اس بی بی نو دے دی تھی کملی والے میں بے کے حیران رہ گئی اس ماں نے ابھی ابھی خجور دعا بیٹیاں نو دے دی تھی خجور اپنے منہ چ نہیں ڈالی میں اس ماں دا کردار بے کے حیران رہ گئی ہوں میرے آقا نے فرمایا عائشہ اس ماں نے دھی نال جڑا پیار کیتا ہے اس پیار نے بی بی نو جنت لے جانا انہیں جڑا بیٹی دے نال پیار کیتا ہے نوجوانوں بیٹی دی قدر کوئی نبی کو پوچھے جڑے ویلے نبی کریم دی بارگاہ تے حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی او دے سر تے دوپٹہ کوئی نہیں میرے نبی نے اپنی کملی او دے سر تے رکھ دی تھی کسے عرض کی تھی کملی والے آؤ اے تے کافر دی بیٹی ہے میرے آقا نے فرمایا پاویں کافر دی ہے تے کسے دی بیٹی نہ فرمائے دے سر تے چادر دے کے اون والی امتیاں بیٹیاں نو دسنا چاہنا میں محمد جی اپنی بیٹی دا سر نگا نہیں بیخ سکتا سر نگے میں گھراں دیاں دیاں دے بھی نہیں بیخ اسے بیٹی دا سید عالم صلی اللہ علیہ وسلم نے انج بیٹیاں دی لاج رکھی اے تسا خبارہ چ نہیں پڑھ دے باپ نے گردہ بیچ کے بیٹی دی شادی کی تھی او باپ دی کمر ہندوری ہو جاندی کیوں کہندا میں بیٹی دے ہاتھ پیلے کرنے آج جڑے فیکٹری چ نوجوان اوور ٹائم لگاندے نے پوچھو کیوں کہندے نے گھر وچ بہن جوان ہو گئی اوور ٹائم لگانا پتہ لگیا باپ تے بھائی بیٹی نو تے برداشت کر دے نہیں سن اے فیضان ہی سارا آمنہ دے لال دا کہ اج باپ دے ہتھاں تے چھالے پہ جاندے نے گردے بیچ کے بیٹی دے ہاتھ پیلے کر دے بھائی اوور ٹائم لگاندے نے راتوں نے جا کے کہ میں اپنی بہن دی شادی کرنی ہے سید عالم نے سکھایا نا
عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی نا بھتیجی ایک دن ملن آئی تے انہاں بڑا بریک جا دوپٹہ سر تے لیا. عائشہ نے دوپٹہ پھاڑ کے نا تے موٹا جا کپڑا سر تے دے کے فرمایا بیٹی کپڑا موٹا سر تے رکھ رکھیا کر. یہ فیضان نہیں مصطفیٰ. حضور نے ایک صحابی نو کپڑا دیتا بڑا باریک سی. ایک صحابی نو دے کے فرمایا اپنی بیگم نو کہ کپڑے سی لو. اور ٹورے تے حضور نے فرمایا ٹھہر جی یا رسول اللہ. فرمایا اس میری بیٹی نو آکھی کہ کپڑا باریک ہے جدو قمیض بناوے تے نیچے استر لگا لگا. حیا دا تاجدار میرا نبی. گھراں چ بیٹھیاں بیٹیاں واسطے بھی اہتمام کیتے جا رہے تھے. میری ملت نوجوانوں میں واقعہ میں نہ سناواں تے میرا موضوع مکمل نہیں ہوندا. میرے آقا علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام ہے دہیا کلبی. علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایڈا سونا ہے کہ چہرے تے نقاب رکھدا ہے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اتنا حسین کہ جڑے قبیلے جو گزردا اس قبیلے دیا عورتاں دروازے پیچھے چھپ کے رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے. 700 افراد قبیلے دا سردار ہے. پھلان دے باغاں دا مالک ہے. اپنے علاقے دا چودھری تے نمبردار ہے. سونا لگا میرے نبی نو. رات نو نبی پاک نے سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام دہیت قلبی. عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے. انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے. رات نو دعا کی تھی سیدھی دہیہ قلبی دے کلیجے چ جا لگی. صبح دہیہ قلبی رون دے نبی پاک دے قدمہ چاہ گئے. عرض کی تھی یا رسول اللہ میں قبیلے دا سرداراں تے مدینہ قریب دے نواح دے اندر میرا گاؤں تے میں اتھو آیا تے میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے. نبی پاک نے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا. دہیہ قلبی نے عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہی نے کتنے اللہ نے معاف ہی نہیں کرنا. نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ. میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تے رو رہے. حضور فرمایا ہن کیوں رونا ہے. عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ اللہ نہیں معاف نہیں کرنا میں نو یاد ہے. فرمایا گناہ سناؤ. عرض کی تھی یا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میں جڑے قبیلے دا سردارہ سی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیاں 70 بجیاں زندہ دفن کر کے آیا. نبی کریم زارو کتار رو پہ جبریل آکے عرض کی تھی سونے اللہ فرماتے ہیں کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کری. معافی مل گئی دہیہ پھر رو رہے. حضور فرما ہن کیوں رونا ہے. عرض کی تھی یا رسول اللہ عجیب ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا. فرما او بھی سنا. عرض کی تھی سونے میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان سے دور کسی ملک کی تجارت لی کہ اس سال واسطے جا رہا تو اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا تے آ کے دروازہ کھٹکایا. ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے. میں پوچھا تو کون ہے. انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے. کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن جھڑک مار دے نا تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار میری دھی نو کو جھڑک نہ مارے اے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا ہے. اس ویلے سن کے دلیاں دے مان پیواں دی ذات تے بج جاندے نے. جوانوں عید دن بھی آ جاون نا اے بھابیاں تو ڈر دیاں بھائیاں کول کپڑے نہیں مانگدیاں بڈھے باپ کول مانگدیاں نے. کیونکہ دیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ دیاں نو انکار نہیں کردے. او بیٹی نو اپنے باپ تے خورے کنا کو مان ہوے گا جن نے اپنا باپ اجے ویکھیا بھی نہیں. پر جدو دہیہ قلبی پوچھا نا تو کون ہے او بچی اپنا نام نہیں دسیا. کہنے لگی آنے والے میں اپنے ابو دی بیٹی ہاں میں بابا دی بیٹی ہاں میں سے گھر دے مالک دی بیٹی ہاں. عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جب تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں میں سے گھر دا مالک ہاں.
عرض کی تھی کملی والا میں نے آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں بابا میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی سونے بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لا لما پھر خیال آیا لوگاں نے آکھنا ہوئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی سونے ہم اپنی بیوی نو یا کہنو تیار کر میں نو دفن کرے آواں وہ میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونے دی ماں نے ہاتھ جوڑ لے تے قدم پھڑ کے کہن لگی دایا مرینا تیری ماں مر جائے گی عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جاؤ رہے ہو وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دی ہے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں جدوں لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے میں تینوں بڑا یاد کر دی رہی ہوں بابا بڑی دیر نہ لایا ہے میں کدے نانکے نہیں گئی آجا نانکے چلنے بابا پردیسا جو آیا کھلونے لے کے نہیں آیا آجا بازار چلنے بابا کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آج جنگل آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے ہوں وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پلا دی ہے نالے کہن دی ہے بابا شامے آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادہ والے ہو اپنی رات لے آج بھی باپ کرے آوے اتر سو جاندے آج بھی دھیاں پیوان دیاں راواں اڑیک دیاں آج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر سینے لگ دائے آج بھی دھیاں پیوان جپے مار لیں دیاں عرض کی تھی سونے قبر تیار بچی قریب آئی نانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہ رو کے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں تے بابا مرینا میں تے تیریاں اڑیکاں کردی رہی ہوں تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مرینا میں جوڑے نہیں مگدی بابا مرینا میں ناؤن کے بھی نہیں جانا عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہے ہوں بابا بابا کر دی رہی عرض کی تھی کملی والے آؤ او دی آواز آج بھی میرے کنہ چ گونج دی ہے میریاں راتاں دی نیند مک گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا آج بھی کنہ چ دیاں بابا بابا دیاں بازیں ہوندیاں نے عرض کی تھی کملی والے آؤ بچی جٹ بنے ہوندے قریب آئی انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جاؤ پر جا دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے طرف نہ آیا میں مٹی پاندہ رہے آؤ وہ بچی ترلے لیندی رہی کڑے ویلے دفنوں دے قریب آئی انہیں آسمان والے بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنا ہے کدو تک مردیاں رواگیاں اے دھیاں لئی پردیس بے باں بلے تے پترا لئی
راگیراں چپ رہنا کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں عرض کی تھی کملی والا بچی آسمان ویل ویکھیا کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والیا ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی کملی والا بچی دفنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی جوانو سرکار نے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے فرما جنو رب دو بیٹیاں دو بہناں تین بیٹیاں ایک بیٹی دے متعلق بھی صحابہ فرما دینے جب پوچھ دیتے حضور نے ایک دے متعلق بھی کہہ دینا سے کہ پال کے جوان کر کے شادی کر کے اپنے گھروں نے بیج دے فرما جنت چ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں انہاں بیٹیاں نال پیار کریا کرو تے بیٹیاں نو بھی اسلام دا اے پیغام ہے اپنے بچ حیا شرم اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین دی پاسداری رکھو وہ بیٹیاں جڑیاں اسلام آباد جا کے مارچ کر دیا عورت مارچ وچ کہہ دیا میرا جسم میری مرضی تے اسلام دے قوانین دا انکار کر رہی ہیں انہاں بیٹیاں نو بھی یہ پیغام ہے کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والی بیٹی تو ویخ تیرا کی حال ہوندہ سی تے ویخ تینو مصطفیٰ نے مقام کیڑے عطا کر دیتے ہیں تیرا ہر روح بھی معزز تے محترم ہے تو ماں تے تیرے قدمہ تھلے جنت ہے بیوی ہے تے جنت دی بہترین ساتھی ہے تے جے تو بیٹی ہے تے جنت دی راہ داری تے ٹکٹا ہے جے تو بہن ہے پھر بھی رسول اللہ نے تینو جنت دی ٹکٹ بنا دیتا ہے تیرا ہر روح بھی معزز تے محترم ہے معاشرے واسطے گرامی قدر حضرات اس سارے بیان دا مقصد ہے کہ اپنی بیٹیاں نال پیار کرو رسول اللہ دی سنت سمجھ کے کرو ایک قیامت نو دوزخ دیتے تو ہاڑے درمیان کھڑیاں ہو جاون گیاں اپنے بابا نو دوزخ چ نہیں جان دین گیاں